چونکہ ربیع الثانی دا مبارک مہینہ ہے، جمادی الثانی دا مبارک مہینہ ہے، تو اس مہینے دی 22 تاریخ نو جناب حضرت سیدنا خلیفہ بلا فصل امیر المؤمنین حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا یوم وصال ہے۔ تو اس حوالے دے نال چونکہ میں آکھیا ہے اس اپنا ہوندہ ہے نا جی، میں الحمدللہ جتھے بھی ذکر اہل بیت کیتا ہے اتھے نال ذکر صحابہ بھی کیتا ہے، جتھے ذکر صحابہ نال اہل بیت اسی ایک نال نہیں دوواں نال ہاں ہیں جی، اسی یہ بھی کہنا لے آؤں مولا علی دا ذکر بھی کرنا لے آؤں نالے یہ بھی کہنے آؤں بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے راہ دا بن یار یاراں دا بن یار نبی دے یاراں دا بن یار اے دنیا داری دیاں یاریاں اے بیلی تے رشتہ دار چھڑ جاندے نے۔ میں کیا جناب والا بندے آندے نے فلاں میرا بڑا پکا بیلی ہے، فلاں فلانے دا یار ہے، میں کیا کتنا یار ہے، آندہ ہے میں تیرا بڑا یار ہاں، مہا کتنا یار ہے، آندہ ہے تیرے نال رہنا ہے، مہا قدن توڑی، آندہ ہے مرد دم تک نال رہنا ہے، قبر تک نال رہنا ہے، میں کیا قبر تو بعد، آندہ ہے بس اس تو بعد تے میں نہیں جا سکتا، تیرا راستہ الگ تے میرا الگ۔ اللہ اکبر۔ اور لوگوں اسی صحابہ نو تا مننے اسی ابو بکر نو تا مننے عمر نو تا مننے عمر تے ابو بکر سرکار دے نال حضر دے اندر بھی نال سی، سفر دے اندر بھی نال سی، جنگاں دے اندر بھی نال سی، مسجد نبوی دے اندر بھی نال سی، غار دے اندر بھی نال آئے، اج مزار دے اندر بھی نال نے۔ تائیں اسی کہنے آؤ بھائی بن یار نبی دے دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا بن یار۔ میں کہنا من لے مشورہ پیا دینا ترلا پیا کرنا، بڑیاں بڑیاں اوکھیاں تے مشکلاں تو اوکھے کماں تے مشکلاں تو بچ جائیں گا، دنیا دیاں بھی چنڈاں تو بچ جائیں گا، قیامت والے دن قبر دیاں چنڈاں تو بھی بچیں گا، قیامت دی عذاب تو بھی بچیں گا۔ مشورہ ہی مان جا بن یار نبی دے یاراں دا بن یار۔ آندہ جے شاکوں بھی تے چل مدینے، شاکوں بھی تے چل مدینے، شاکوں بھی تے چل مدینے، ویکھ لے جوڑ مزاراں دا بن یار یاراں دا بن یار نبی دے۔ میرا مالک ساڑھی حاضرین قبول فرمائے۔ اللہ فرماندہ یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہو لکم عدو مبین۔ اللہ فرماندہ اے ایمان آلیو پورے اسلام دے اندر داخل ہو جاؤ، جی پورے اسلام دے اندر داخل ہو، اینج نہیں کہ فوتکیاں دے اتے جناب اسی قرآن بھی پڑھیے، درود بھی پڑھیے تے نعتاں بھی پڑھیے، خوشی دا موقع آوے تے کوئی محفل کراوے تے اسی آکھیے کوئی فوتکی ہوئی ہے معاذ اللہ، وہ صاحب شرم نہیں ہوندی تینوں یہاں دیاں تو کی سمجھے ہے سرکار دا ذکر تے اللہ دا ذکر تو فوتکیاں واسطے رکھے ہے؟ نا عاشق رسولوں ہوندے، خوشی ویلے بھی اپنے یار نو یاد رکھ دے، غمی ویلے بھی یاد رکھ دے، صاحب الحمدللہ اسی یہ کہنے ہاں خوشیاں ویلے اسی یاد رکھنے ہاں، اوکھیاں ویلے تے کملی والا سانو یاد رکھے گا، آمینہ دے لال یاد رکھن گے۔ اسلام دے اندر پورے داخل ہو جاؤ، شیطان دیاں قدماں تے نہ چلو کیونکہ تہاڈا کھلا دشمن ہے، شیطان تہاڈا کھلا دشمن ہے۔ اللہ حاضری قبول فرمائے۔